عالم دی رب شان ودائی وچ حدیث دے آیا عالم علم نبوت وارث تے پاک نبی فرمایا علم قرآن حدیث ہے اچا جیڑے پرن پڑھاون عالم علم پڑھاون والے اچے رتبے پاون عالم دی ہے ذمہ داری دنیا نو سمجھاوے قرآن حدیث و مسئلے دسے تے گل نہ کولو بناوے عالم کول ہے علم خزانہ عالم کول ہے علم خزانہ اے دولت بہت پیاری لوکا اندر ونڈدا جاوے تے ورتے دنیا ساری